جائے گی انہو کان ظلومن جہولا اللہ فرماندے نے قرآن پڑھن تو روکیا جائے گا انہو کان ظلومن جہولا اللہ فرماندے نے آکھن گے صبح صبح قرآن دی تلاوت نہ کریا کرو صبح صبح لوگ ستے ہوندے نے جاہل فتوہ دے رہے نے جاہل تے اللہ نے تائیں تے انسان نو ظالم آکھیا ہے تائیں تے اللہ نے جاہل آکھیا جہالت دے فتوے اپنے دماغ نال فتوے فقہا دے او فتوے جنہاں نو قرآن و احادیث دے نال اٹیچ کریے تے قرآن او دی نفی کر دیندا ہے میرے پیغمبر دی حدیث او دی نفی کر دیندی ہے اے دی کی حیثیت اللہ دے قرآن دے اگے اے دی کی حیثیت مفتی دی پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جناب عزت دے سامنے اللہ فرماندے نے ریجیکٹ انہو کان ظلومن جہولا اللہ فرماندے نے جاہل آکھن کے قرآن نہ پڑھو صبح صبح لوگ فتوے دیتے جاندے نے سانو آکھیا جاندا ہے صبح صبح قرآن دی تلاوت نہ کریا کرو صبح صبح لوگ گھر دے اندر ستے ہوندے نے اے تے جاہل دی جناب نشانی ہے کہ وہ قرآن و احادیث دے نال مسئلے نو نہیں پرکھے گا یا تے وہ اپنے دماغ دے نال مسئلے نو پرکھے گا یا اس مفتی دے مطابق مسئلے نو پرکھے گا جنہوں قرآن دا اینا مضبوط حدیث دا علم نہیں او دے مطابق مسئلے نو پرکھے گا آندہ لوگ ستے ہوندے نے قرآن دی تلاوت نہ کریا کرو تے میرے پہ اٹھنا نہیں چاہتا اے ستا ہے باد نصیب فجر ٹائم ستا ہے منافق ہے فجر ٹائم ستا ہے اٹھا نہیں ہے دوسری جناب منافقت دی علامت کہ قرآن دی آوازیں نو اچھی نہیں لگ دیا کر دے اندر پیا آندہ مولوی تو میں نو اٹھا دیتا تو قرآن دی تلاوت نہیں سا کرنی پاما بچیاں نو صدن واسطے بھی قرآن دی تلاوت کرو پھر بھی آندے نے قرآن دی تلاوت نہیں سی کرنی میں ستا سا اچھا بھائی تو ستا سا چلو پھر تینو مبارک ہوئے اللہ دے محبوب پیغمبر نے کیا کہ فجر دی نماز تو بعد جڑے لوگ ستے رہندے نے فجر دی نماز نہیں پڑھتے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر شیطان آندا ہے شیطان دو روایتاں نے آپ فرماندے ایک روایت دے اندر آپ فرماندے نے شیطان آ کے دے کان دے اندر پیشاب کردا ہے شیطان پیشاب کر دیندا ہے اس سورج ادھروں چڑھیا ادھروں شیطان نے اے دے کان دے اندر بول کر دیتا ہے دوسری روایت دے اندر آپ فرماندے نے اس ستا انہیں فجر دی نماز نہیں پڑھی مسجد دے اندر آ کے آپ فرماندے نے او شیطان اے دے جناب نک دے اندر بول کر چھڑتا اللہ نے ایویں نہیں آکھیا انہو کان ظلومن جہولا قرآن دی نفیہ کرن دی وجہ تو آکھیا قرآن نو چھڑن دی وجہ تو آکھیا اللہ فرماندے نے قرآن نو نہ چھڑیا جے تے سورہ حشر دے اندر تے اللہ نے دس دیتا اگر میں اس قرآن نو اللہ فرماندے نے پہاڑاں تے نازل کردا او نہ ریزہ ریزہ ہو جانا سی تے انسان نے تے قرآن دی قدر ہی نہیں کیتی انہیں تے جناب رحمان دے کلام دی قدر ہی نہیں کیتی اے بھی امانت اے دا بھی اسی خیال نہیں کیتا تے باقی میں